ومن يضلله فلا مضل له وحده لا صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بے شک اللہ اور اس دے فرشتے درود بھیج دینے نبی علیہ السلام دے اوپر. اے ایمان والو تسی بھی درود اور سلام بھیجو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوپر. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تواڈی خدمت اس عنوان نال حاضر ہویا سا کہ او کیڑے اعمال نے جڑے کل قیامت نو اللہ دے سامنے بندے دے حق وچ سفارش کرن گے. دے تحت میں چند اعمال تواڈے سامنے ذکر کیتے کہ اللہ دا قرآن کل قیامت والے دن اونا لوگاں دے حق وچ سفارش کرے گا جڑے قرآن دی تلاوت کرتے نے، قرآن تے عمل کرتے نے.
قرآن دی حلال کردہ چیز نو حلال سمجھتے نے اور حرام کردہ شے نو حرام سمجھتے نے۔ اسی طرح رمضان دے روزے کل قیامت والے دن روزے دار دے حق وچ سفارش کرن گے اور اللہ انہاں دیاں سفارشاں قبول فرما کے اپنے بندیاں دے گناہ معاف فرمائے گا۔ پھر اس تو بعد یہ بھی مسئلہ گزشتہ خطبے دے اندر تواڈے گوش گزار کیتا کہ جیڑا بندہ حرمین شریفین دی زیارت نو جاندا ہے، اللہ دے گھر دا طواف کرن واسطے جاندا ہے، میرے پیغمبر علیہ السلام دی مسجد نبوی دے اندر نماز پڑھن جاندا ہے، انہوں اتھے موت واقع ہو جاندی ہے، فرمایا کہ اس بندے دے حق وچ بھی میں کل قیامت نو سفارشی بن کے آواں گا۔ یعنی مکے اور مدینے دے اندر فوت ہونا مومن آدمی واسطے اتنا فضیلت والا عمل ہے کہ او دے حق وچ بھی نبی علیہ السلام سفارش فرمان گے۔ پھر آپ نے فرمایا، یہ میں گزشتہ خطبے دا خلاصہ تواڈے سامنے رکھ رہا تاکہ اج دے خطبے دی بات پچھلے نال جڑ جائے تے مسئلہ بھی سمجھ آ جائے۔ حجر اسود نو جیڑا بندہ بوسہ دیندا ہے، آپ علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن اللہ انہوں زبان بھی دے گا، ہونٹ بھی دے گا، اے بندے پہچانے گا جنہیں حجر اسود دا استلام کیتا ہوئے گا، کل قیامت نو اے حجر اسود او دے حق دے اندر سفارشی بن کے آئے گا اور اللہ اے دیاں سفارشاں قبول کر کے اپنے بندے نو معاف فرما دیں گے۔ پھر اے بھی تساں گزشتہ خطبے دے اندر سنیا، جیڑا بندہ اذان سندا ہے اور او دا نال جواب بھی دیندا ہے، اذان سنن تو بعد آمینہ دے لال علیہ السلام تے سنت دے مطابق درود پڑھ دے، درود ابراہیم، اور درود پڑھن تو بعد دعا پڑھ دے، اللہم رب ہذہ الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آت محمدا الوسیلۃ والفضیلہ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ۔ فرمایا جیڑا بندہ اے دعا پڑھ دے، اللہ کل قیامت نو او دے حق وچ میری سفارش نو حلال فرما دیں گے، یعنی او دے حق وچ بھی نبی پاک سفارشی بن کے آن گے۔ اے مسائل گزشتہ خطبے دے اندر تساں سماعت فرمائے کہ اے عمل کل قیامت والے دن سفارش بھی کرن گے اور میرے پیغمبر دی سفارش دا ذریعہ بھی بنن گے۔ آج دے خطبے دے اندر بھی میں ایک ایسے عمل کا تذکرہ کرنا چاہنا کہ جیڑا عمل کل قیامت والے دن میرے تے تواڈے واسطے نبی علیہ السلام دی شفاعت نو حلال کر دے گا اور آپ علیہ السلام ساڈے حق وچ سفارش کرن گے، بشرطے کہ اسی وہ عمل کریے۔ دعا کرو اللہ جو اسی سننے تے سنانے ہاں سانو اے دے عمل دی بھی توفیق عطا فرما دے۔ حضرات اے بھی میں گزشتہ خطبے چ بیان کیتا کہ زمین بھی کل قیامت والے دن بندے دے حق وچ گواہ بنے گی یا بندے دے خلاف گواہ بنے گی۔ اور میں دسیا کہ جیڑا بندہ اذان دیندا ہے، اذان دینا بڑی فضیلت والا عمل ہے۔ جیڑا بندہ اذان دیندا ہے او دی آواز جتھوں تک جاندی ہے اتھوں تک زمین دا ہر حصہ، او چاہے تریے چاہے خشکیے، جنگلات نے، پانی دے قطرات نے، ریت دے ذرات نے، درختاں دے پتے نے، انسان نے، حیوانات نے، جنات نے، کیڑے مکوڑے نے، فرمایا کل قیامت نو اس جگہ دی ہر چیز او دے حق وچ گواہ بن کے آئے گی
کہ یا اللہ ایک گواہی دیندا سی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ حضرات جس زمین دے اوپر اسی جو بھی عمل کرنے ہیں کل قیامت نو اس زمین دا ٹکڑا بھی یا ساڈے حق وچ گواہ بنے گا یا ساڈے خلاف گواہ بنے گا۔ اور میں آیت سنائی سی سورہ زلزال دی، یومئذ تحدث اخبارہا، کہ کل قیامت نو اے زمین اپنی خبراں بیان کرے گی۔ تے خوش قسمت و لوگ نے جنہ دے حق وچ اے زمین گواہی دے گی کہ اللہ میرے تے اے تیرے سامنے سجدے کردا رہے ہیں۔ اے نماز اسی پڑھنے ہیں نا، جتھے بھی نماز پڑھنے ہیں اور زمین دا ٹکڑا ساڈے حق وچ گواہ بن جائے گا۔ یہ بھی مسئلہ گزشتہ خطبے میں بیان کیتا ہے۔ ہن اج ایسے عنوان دے تحت جیڑی چیز میں تواڈے سامنے بیان کرنا چاہنا اور جدے میں واسطے قرآن دی ایک آیت بھی پڑھی ہے کہ اللہ فرماندے نے لوگو او ایمان والے ہو، اللہ اور او دے فرشتے نبی علیہ السلام تے درود بھیج دے نے، تسی بھی اپنے پیغمبر تے درود و سلام بھیجیا کرو۔ کہو ہاں والا صلی اللہ علیہ وسلم۔ اے جڑا درود ہے نا، یہ دے اندر درود بھی آ جاندہ ہے تے سلام بھی آ جاندہ ہے، اور ہے بھی مختصر صلی اللہ علیہ وسلم۔ اللہ مینوں تانوں درود کثرت نال پڑھن دی توفیق عطا فرمائے۔ ایسے عنوان دے تحت اج میں کچھ اللہ دے نبی دے فرامین، کچھ موتی ہیرے جواہرات تواڈے چولیاں دے اندر پان واسطے میں تلاش کر کے لے آیا۔ ذرا بڑی توجہ نال جاگ کے اور پوری ہوش دے نال بیٹھ کے تساں سماعت فرمانا ہے۔ اللہ تواڈا ساریاں دا آنا بیٹھنا سننا قبول فرما لے۔ یا اللہ جیڑے جمعہ شروع ہون تو پہلا آئے نے ربا اونا دے نام لکھ لینی، اللہ اونا دے واسطے گواہ بھی بن جاتے، اونا نو انعام بھی عطا فرما دے۔ تے جیڑے پائی اللہ حج بھی سست ہو گئے نے، لیٹ ہو گئے نے، اللہ اگلے جمعے اونا نو بر وقت آن دی توفیق عطا فرما۔ اللہ اونا نو ہمت دے تاکہ بر وقت تو اذان تو پہلے مسجد چون تے آ کے جمعہ پڑھن، سنت ادا کرن، نوافل پڑھن اور پورا اجر جمعہ دا اور ثواب حاصل کر سکن۔ حضرات آؤ ذرا سنو، میں جیڑا عنوان تواڈے سامنے رکھنا چاہنا، حدیث میں اللہ دے پیغمبر علیہ السلام دی سنان لگا، اے سنن بہکی دی روایت ہے۔ تے اج دن کیڑا ہے؟ بولو ہاں والا سارے ماشاءاللہ، پکی گل ہے نا؟ کئیاں نو یہ بھی بھلیکھا پی جاندا ہے، انہوں نے جمعے والے دن پوچھیے نا اج دن کیڑا، سوچی پی جاندے نے ہورے کیڑا دن ہے؟ بھائی جمعہ پڑھن آئے ہو تے دن کیڑا ہے؟ جمعہ ہی ہے نا۔ لو جمعے دے حوالے نال میں اللہ دے نبی دا ایک فرمان تو انو سنان لگا۔ اے سیدنا انس رضی اللہ تعالی عنہ تو روایت مروی ہے، فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر الصلاة علی فی یوم الجمعہ ولیلۃ الجمعۃ ولیلۃ الجمعۃ فمن فعل ذلک کنت له شہیدا وشافیا یوم القیامہ۔ یہی عنوان چلتا ہے نا پیا، کیڑے اعمال ایسے نے کہ جیڑے اعمال کل قیامت نو ساڈے حق وچ سفارشی بنن گے یا اللہ دے نبی دی سفارش حاصل کرن دا ذریعہ بنن گے۔ لو اے عمل ذرا دھیان نال سماعت فرما لینا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اکثر الصلاۃ علیہ فی یوم الجمعۃ و لیلۃ الجمعہ، ایک جمعے دی رات جیڑی گزر گئی ہے تے آج دن چڑھ پہ ہے، آج جیڑی رات گزری ہے نا اینو لیلۃ الجمعہ کہندے نے، تے آج جیڑا دن ہے اینو یوم الجمعہ کہندے نے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے منن والیو، میرے صحابہ، اللہ دے نبی حکم فرمائیے، فرمایا
جمعے دی رات نو تے جمعے والے دن میرے تے کثرت نال درود بھیجیا کرو، جمعے دی رات نو تے جمعے والے دن میرے تے کثرت نال درود پڑھیا کرو۔ اللہ دے نبی او دا فائدہ کی ہوئے گا؟ فرمایا فمن فعل ذالک کنت لہ شہیدا وشافیا یوم القیامہ، جیڑا جمعے دی رات نو اور جمعے والے دن کثرت نال درود پڑھے گا، فرمایا کل قیامت والے دن میں او دے حق وچ گواہ بھی بن کے آواں گا تے سفارشی بھی بن کے آواں گا، میں گواہی بھی او دے حق وچ دیاں گا اور او دے حق وچ سفارشی بھی بن کے آواں گا کل قیامت والے دن۔ کدے حق وچ؟ جیڑا جمعے دی رات نو کثرت نال درود میرے تے پڑھے گا تے جمعے والے دن کثرت نال میرے تے درود پڑھے گا۔ اے سنن بہقی دی روایت ہے۔ ایک اور روایت میں اس سے حوالے نال تانوں سنا دیاں، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان فرماندے نے، حضرت ابو الدرداء راوی نے اے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا فرمان نقل کرتے نے، کی فرماندے نے؟ فرمایا من صلی علیہ حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ۔ اے صحیح سند دے نال طبرانی دے اندر روایت موجود ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صبح اذکار کر دے تے صبح دے اذکار دے نال 10 مرتبہ میرے تے درود پڑھ دے، ایک کٹ تو کٹے زیادہ جنہ مرضی پڑھ لوے، فرمایا جیڑا صبح دے وقت 10 مرتبہ میرے تے درود پڑھ دے تے شام نو بھی جدوں اذکار کر دے تے 10 مرتبہ میرے تے درود پڑھ دے، اے جڑے صبح شام دے اذکار میرے پیغمبر علیہ السلام نے دسے نے نا، انہاں دے اندر صبح بھی درود ہے تے شام نو بھی درود ہے۔ فرمایا جیڑا صبح دے اذکار تو بعد اذکار کر دے تے 10 مرتبہ میرے تے درود پڑھ دے، شام نو بھی 10 مرتبہ میرے تے درود پڑھ دے، اللہ دے نبی انہوں کی ملے گا؟ فرمایا ادرکتہ شفاعتی یوم القیامہ، انہوں بھی کل قیامت نو میری شفاعت نصیب ہو جائے گی، انہوں بھی کل قیامت نو میری شفاعت مل جائے گی۔ یعنی پیغمبر علیہ السلام تے جیڑا بندہ کثرت نال درود پڑھ دے، اے درود پڑھن والا جیڑا عمل ہے اے بھی کل قیامت نو اللہ دے نبی دی شفاعت حاصل کرن دا ذریعہ بن جائے گا۔ پہلی روایت دے اندر جمعہ دا اور جمعے دی رات دا خاص تذکرہ ہے، دوسری روایت کے اندر پورے ہفتے دا تذکرہ ہے کہ صبح بھی سارا ہفتہ صبح بھی 10 مرتبہ درود پڑھ دے تے شام نو بھی 10 مرتبہ درود پڑھ دے، تے میں تجربہ کر کے دیکھے ہے کہ اگر 10 مرتبہ بندہ درود صبح تے شام پڑھنا چاہے تے پتہ جے کنا کو وقت لگ دے، بڑی آتے 2 تو 3 منٹ لگ دینے، بندہ بڑے سکون نال پورا درود بھی پڑھے نا، درود ابراہیم جڑے اللہم صلی علی محمد وعلا آل محمد، پھر اگلا اللہم بارک علی محمد وعلا آل محمد، اے پورا درود بھی 10 مرتبہ بندہ پڑھے، بڑی گالے 2 تو 3 منٹ لگ جاندے نے، کوئی بڑا بھی ٹھلا ہوئے گا تے کوئی 4 منٹ لگ جان گے، اور جے 4-5 منٹ سویرے دیکھے، جے 4-5 منٹ شام نو دیکھے، مینو تینو اللہ دے نبی دی شفاعت مل جائے تے مینو 10 اور سانو کی چاہیے۔ میرے پیغمبر علیہ السلام دا فرمان، اور آج جمعہ دا دن ہے، ذرا غور کریے ہاں اسی سارے کہ صبح تو لے کے ہون تک اساں کنی کو بار درود پڑھے ہیں۔ حضرات جنت اسی سارے جانا چاہنے ہیں، نبی علیہ السلام دی شفاعت اسی سارے ہی حاصل کرنا چاہنے ہیں، لیکن سوال ہے کہ جیڑے کماں نالے سارا کچھ ملنا ہے وہ کم اسی کنے کو کرنے ہیں۔ بہت سستی ہے ساڈے اندر، غفلت دا شکار ہے، اللہ سانو اس سستیاں دور کرن دی توفیق عطا فرمائے، اے غفلت رب دور کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات میں کی دس رہا کہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا
درود کثرت نال پڑھو تے اے میری شفاعت حاصل کرو گے، درود کثرت نال پڑھو، کل قیامت نو میں گواہ بھی بن جاواں گا تے سفارشی بھی بن جاواں گا۔ تے میں چاہنا اسے درود دے حوالے نال میں چند باتاں مزید تانوں سنا دیاں کہ درود پڑھن دے ہور کی فوائد نے۔ ایک تے اے فائدہ تساں سنے ہیں کہ کل قیامت نو نبی علیہ الصلوۃ والسلام درود کثرت نال پڑھن والے واسطے گواہ بھی بنن گے، سفارشی بھی بنن گے، لیکن مزید دے کی فوائد نے آپ ذرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی احادیث وچوں سماعت فرما لو۔ ایک تے میں تانوں اے روایتاں سنائیاں نے نا، اور مزید کچھ نبی علیہ السلام دیاں حدیثاں سنانا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، سارے پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم، بڑی فضیلت جے، بڑا ہی اجر جے، بڑا ہی ثواب جے، وہ دے تو محروم نہ ہویا کرو۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اور اے راوی دے حضرت عبداللہ ابن مسعود نے، کہو رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے قال اول الناس بی یوم القیامہ اکثرهم علی صلاۃ۔ اے جامع ترمذی دے اندر روایت حسن درجے دی ہے۔ آپ فرماندے نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اول الناس بی یوم القیامہ اکثرهم علی صلاۃ، فرمایا کل قیامت نو میرے قریب او بندہ ہوئے گا۔ کیوں جی سانو سارے نو نبی علیہ السلام دا قرب چاہیے کہ نہیں چاہیے؟ سانو نبی پاک دا ساتھ چاہیے کہ نہیں چاہیے؟ نبی علیہ السلام دی قربت سانو چاہیے کہ نہیں چاہیے؟ تے میرے پیغمبر علیہ السلام نے ذریعہ دس چھڑے ہے، فرمایا جیڑا کل قیامت والے دن میرے سب تو زیادہ قریب ہوئے گا۔ اللہ دے نبی او دی کی نشانی ہے، او کی کرتا ہوئے گا جیڑا سب تو زیادہ تواڈے قریب ہوئے گا؟ فرمایا اکثرهم علی صلاۃ، او بندہ ہوئے گا جیڑا میرے تے درود کثرت نال پڑھدا ہوئے گا، جیڑا میرے تے درود کثرت نال پڑھدا ہوئے گا۔ او کل قیامت کہ درود کثرت نال جیڑا بندہ پڑھ دے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت نو سب تو زیادہ میرے قریب ہوئے گا۔ اے جے او عمل جیدے نال میرے نبی دی شفاعت بھی ملے گی، میرے نبی گواہ بھی بنن گے، میرے پیغمبر علیہ السلام دا قرب بھی نصیب ہوئے گا، اللہ دیاں رحمتاں ہو جانیاں جے اس بندے تھے جیڑا کثرت نال درود پڑھ دے۔ اگلی روایت بھی سن لو، حضرت اوس بن اوس بیان کر دینے، کہو رضی اللہ تعالیٰ عنہ، فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان من افضل ایامکم یوم الجمعہ فاکثروا علی من الصلاة فیہ فإن صلاتکم معروضۃ علیہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے او لوگو تواڈے 7 دناں وچوں افضل دن یوم الجمعہ کیڑا دن ہے؟ میرے نبی نے فرمایا ہفتے دے 7 دن نے نا، انہاں 7 دناں چوں افضل دن کیڑا ہے؟ یوم الجمعہ، جمعہ دا دن ہے۔ اچھا ہے جمعہ دا دن افضل کس اعتبار نال ہے؟ جمعہ دا دن بڑیاں ایدیاں فضیلتاں نے، میں انشاءاللہ پھر کسے لے یہ ساری بات تفصیل نال بیان کراں گا۔ بہرحال جمعہ دا دن رب نے مسلمانہ واسطے بڑی اہمیت والا بنایا ہے کہ اس دن سارے مسلمان ایک جگہ تے اکٹھے ہو کے تے جمعہ ادا کرتے ہیں، رب دی عبادت کرتے ہیں۔ اے جمعہ دا دن بڑی اہمیت والا ہے، بڑی فضیلت والا ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جمعہ دا دن تواڈے دناں وچوں سب تو زیادہ فضیلت والا ہے۔ ہن ویکھو جس دن نو میرے نبی نے فضیلت والا آکھیا ہے، اس دن نو بھی اسی ضائع کر دینے ہیں۔ کیوں جی انجی گل ہے نا، نیند پوری کرنی ہے تے اس دن جس دن نو میرے نبی نے سب تو زیادہ فضیلت والا آکھیا، سارے کام کرنے نے تے اس دن
جس دن فضیلت والا عمل میرے نبی نے آکھیا ساڈے کاروباری بھائی نے نا اے جناب اپنی دکان دا مال لین لاہوروں جاندے نے تے جمعے والے دن ساڈے نزدیک ویکھو جمعے دی اہمیت کنی کوئے میرے نبی کی فرماتے نے جمعے دا دن سارے دنوں تو افضل ہے تے ساڈا کی حال ہے او جی مال لے آنے اچھا جمعے نو لے آواں گے شادی دی تاریخ پانی جمعہ پا لو جی بھائی مال ہفتے نو نہیں مل سکتا ہے پر آندہ ہے اودن دکان چھڑ کے جانا پائے گا یعنی دکان چھڑ کے جانا گوارا نہیں جمعہ چھڑ کے جانا گوارا ہے ہن جیڑا بندہ لاہوروں مال لین گیا ہے مینوں دسو ہاں اے 100 بندہ جو گیا ہے تے کنے بندے نے انہاں چوں جیڑا دکان تو مال چھڑ کے تے کسے مسجد جا کے بر وقت جمعہ پڑھ دے ہون گے گیا نا جمعہ تے پھر جدو دین سمجھن دا جیڑا ایک ذریعہ رب نے سانو دیتا ہے جمعہ دا دن جدو اسا اوتن بھی دین نہیں سمجھنا پھر دین دی سمجھ بھی تے نہیں کی ہونی ہے نا پھر جاہل ہی رہنا ہے اسا پھر سانو کی پتہ لگنا کی حلال ہے تے کی حرام ہے کی جائز ہے تے کی ناجائز ہے کی صحیح ہے تے کی غلط ہے او جی میں مسافر تھا جی میں اوتھے کسے مسیتی 2 رکعتاں پڑھ لیاں او تو 2 رکعتاں دے پڑھ لیاں پر اے بھی تے سوچ جمعہ پڑھے نو تینوں کنے ہفتے ہو گئے نے کنے مہینے ہو گئے نے کنے کو تینوں دین دی سمجھ ہے ویکھو جی دین سمجھن واسطے عام عوام الناس واسطے 2 ہی ذرائع نے نا یا او کسی جگہ تے کسی مولانا صاحب کو بہ کے کوئی سبق پڑھ لین کوئی شام نو تھوڑا جا ٹائم دے دین کوئی سویرے ٹائم تھوڑا جا دے دین تے اے جناب کوئی سبق پڑھ لین چلو کوئی دین دی سمجھ آ جائے کوئی سویرے کوئی شامی کسی مسجد درس ہوندا ہے او درس سن لین تے کوئی دین دی سمجھ آ جائے وہ بھی اسی گھٹ ہی سننے ہاں ساڈے کول ٹائم ہی کوئی نہیں اسی مسیتی جاندے ہی کوئی نہیں تے دوسرا ذریعہ کی ہے اے جمعہ کہ جمعہ پڑھ لو چلو جمعہ کو دین دی گل سمجھ آ جائے وہ بھی اسی ٹائم نال کوئی نہیں آؤندے لیٹ آؤنے ہاں پڑھ دے ہی کوئی نہیں چھڑ دینے ہاں مینوں دسو دین دی سمجھ کیویں آئے گی تے کل قیامت نو رب پوچھے گا بھئی دس میرا دین کنا کو سمجھ آئی جیڑا میں اپنے نبی دے ذریعے تیرے تک پہنچایا سی کی جواب دے آنگے اللہ نو کہ یا اللہ میں جمعے والے دن اپنا مال لین گیا سا میں کاروبار کرن گیا سا میں دکان کھول لی سی میرے کو ٹائم کوئی نہیں سی مینوں وقت ہی نہیں ملیا دین سمجھن دا کی جواب دے آنگے کیا ہے جواب اللہ دے سامنے مینوں تینوں بچا لے گا کیا اینا کما واسطے مینوں تینوں رب نے پیدا کیتا ہے اور سارا ہفتہ کاروبار کر مال لیا دکان سجا کم از کم جمعے والے دن نو تے اللہ دی عبادت واسطے خاص کر لے وہ دن تے کوئی ٹائم اللہ دی عبادت نو دے دے آپ کی فرماندے نے لوگوں ہفتے دے 7 دنوں وچوں افضل ترین دن جمعے دے تے سونیا کی کریے پھر جمعے والے دن اسی فرمایا فاکثروا علی من الصلاۃ فی جمعے والے دن کثرت نال میرے تے درود پڑھیا کرو جمعے والے دن کثرت نال میرے تے درود پڑھیا کرو فإن صلاتکم معروضۃ علی جدو تسی درود پڑھتے ہو تہاڈا درود میرے تے پیش کیتا جاندا ہے تہاڈا درود میرے تے رب پیش فرماندے نے فرشتیاں دے ذریعے تہاڈا پڑھیا درود میرے تے پیش کیتا جاندا ہے تے صحابہ فرماندے نے سونیا درود تے اسی پڑھیے پر اے دسو تسی تے جدو دنیا تو ٹر جاؤ گے اے حدیث دے لفظ ہے میں تے آکھو میں اپنے کولوں گل کر گیا اللہ دے نبی تسی مٹی دے اندر دفن ہو جاؤ گے تے جناب قانون ہے وے اے جسم انسانی مٹی نال مل کے مٹی بن جاندا ہے مٹی اس جسم نو کھا جاندی ہے اینو ختم کر دیندی ہے اے اللہ دے نبی جی تسی جدو دنیا تو ٹر جاؤ گے حالے تے تسی زندہ ہو حالے تے تہاڈے تے درود پیش کیتا جاندا ہے جدو تسی دنیا تے ٹر جاؤ گے اللہ دے نبی مٹی دے اندر دفن ہو جاؤ گے
مٹی تانوں بسیدہ کر دے گی، تواڈے جسم نو ختم کر دے گی، تے سونیا پھر کیویں تواڈے تے درود پیش کیتا جائے گا؟ تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قال ان اللہ حرم علی الارض اجساد الانبیاء، فرمایا اللہ نے زمین دے اوپر، اس مٹی دے اوپر انبیاء دے جسم نو حرام کر دیتا ہے۔ اے مٹی انبیاء دے جسم نو نہیں کھائے گی، انبیاء دے جسم محفوظ رہیں گے۔ اللہ نے اس زمین دے اوپر انبیاء دے جسم نو کھانا حرام کر دیتا ہے۔ اس واسطے جمعے والے دن کثرت نال میرے تے درود پڑھیا کرو، تہاڈا درود میرے تے پیش کیتا جاندا ہے۔ حضرات پتہ کی لگا کہ اسی جتنا زیادہ درود پڑھاں گے اتنا زیادہ میرے نبی دے سامنے ساڈا پڑھیا درود پیش کیتا جائے گا، اور اونی زیادہ کل قیامت نو ساڈی گواہی بھی بن جائے گی، سفارش بھی بن جائے گی۔ اے فائدہ ہے درود پڑھن دا، بالخصوص سارے دنوں دے اندر بالعموم تے بالخصوص جمعے والے دن اتنی اہمیت ہے درود پڑھن دی، جنوں اسی ضائع کر دینے ہاں، جنوں اسی کوئی ساڈے نزدیک دی وقت نہیں، ساڈے نزدیک دی اہمیت نہیں۔ اللہ مینوں تانوں سمجھ نصیب فرما دے۔ آؤ میں ایک اور روایت تانوں سنا دیا۔ اے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے، فرماندے نے حضرت ابو ہریرہ کہ نبی علیہ السلام نے فرمایا لا تجعلوا قبری عیدا وصلوا علیہ فإن صلاتکم تبلغنی حیث کنتم۔ فرمایا اے میرے صحابہ، اے دنیا دے اندر آن والیو، قیامت تک دیو مسلمانوں، لا تجعلوا قبری عیدا، فرمایا میری قبر نو میلہ گانا بنایا جے۔ کون فرما رہے ہیں؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ روایت سنن نبی داؤد دے اندر صحیح سند دے نال ہے، اللہ دے نبی فرماندے نے میری قبر نو میلہ گانا بنایا جے۔ جویں آپ پاکستان دے اندر ساڈے لوکاں نے جاہل، میں کہاں گا جاہل لوگ نے بیچارے، انہاں نو قرآن و سنت دی تعلیم دا نہیں پتا، انہاں نو صحیح رہنمائی نہیں کیتی گئی۔ کوئی کسے قبر تے میلہ لائی بیٹھا ہے، کوئی کسے قبر تے میلہ لائی بیٹھا ہے، کوئی جناب علی حجویری دی قبر تے میلے پیا لاندا ہے، کوئی سلطان باؤ دی قبر تے پیا میلے لاندا ہے، کوئی شدول شاہ دی قبر تے پیا میلے لاندا ہے، کوئی کسے تھاں تے میلے لاندا ہے، کوئی کسے تھاں تے میلے لاندا ہے، کوئی ٹیری جی بنا لیندے نے، اُتے عمارت چھت لیندے نے، لوگی فلانے بابے اور یہ حرام پہ کردے نے، اینی تاریخ نو انہاں دا میلہ لگنا ہے، فلانے مہینے جو انہاں دا میلہ لگنا ہے۔ تے میرے پیغمبر دعاواں کر دے گئے تے آپ اپنی امت نو تلقین بھی کر دے گئے، اے میری امت دے لوگو لا تجعلوا قبری عیدا، اور جویں عیسیٰ علیہ السلام دے منن والیاں نے عیسیٰ علیہ السلام نو بندگی تو اٹھا کے رب دے درجے تے لے آند ہے، اے آندے نے نا عیسیٰ خدا نے، اے عیسیٰ علیہ السلام دے منن والیاں دے کئی نظریے نے۔ ایک نظریہ ہے وے عیسیٰ علیہ السلام اللہ دے پتر نے، ایک نظریہ ہے وے عیسیٰ علیہ السلام آپ ہی خدا نے۔ فرمایا جویں عیسیٰ علیہ السلام دے منن والیاں نے انہاں نو اٹھا کے رب دے مقام تے لے آند ہے، اے میرے منن والیو تسی اج میری فضیلت دے اندر، میرے مقام دے اندر مبالغہ ارائی نہ کریا جے، مینوں خدا نہ بنایا جے، مینوں رب دے درجے تے نہ پہنچایا جے، ایک اور کم کریا جے، لا تجعلوا قبری عیدا، اور میری قبر نو میلہ گاہ نہ بنایا جے، میری قبر تے میلے ٹھیلے نہ لایا جے، میری قبر تے جناب اے جلوس نہ کٹیا جے، میری قبر تے عیداں نہ بنایا جے۔ تے اللہ دے نبی اور کی کریے؟ فرمایا وصلوا علیہ، میرے تے کثرت نال درود پڑھیا کرو، میرے تے کثرت نال درود پڑھیا کرو۔ اللہ دے نبی اسی تے بڑی دور رہنے ہیں، پاکستان، ہندوستان، اسی تے یورپ بڑی بڑی دور، ہزاراں کلومیٹر تو آڈے تو دور رہنے ہیں۔ آپ فرماندے نے فَإِنَّ صَلَاتَكُمْ تَبْلُغُنِي حَيْثُ كُنْتُمْ، تسی جتھے بھی ہو گے جدو درود پڑھو گے تو آڈا درود میرے تک پہنچا دیتا جائے گا۔ ایک حدیث ہے کہ اللہ نے فرشتیاں دی ڈیوٹی لائی ہے، او فرشتے زمین دے اندر پھیلے نے
جتھے بھی میرے نبی تے درود پڑھیا جاندہ ہے اور درود لے آ کے میرے مصطفیٰ تے پیش کر دینے۔ ایک روایت اور بھی ہے، میں دی بھی وضاحت کرتے ہیں۔ ابو داؤد وچ روایت ہے کہ نبی علیہ السلام دے وال منسوب کیتی گئی ہے کہ آپ فرماندے نے جدو تسی درود پڑھ دے ہو نا تے میری روح میرے تے لوٹا دیتی جاندی ہے تے میں زندہ ہو کے او دا جواب دینا۔ اے جڑی روایت ہے سنن نبی داؤد دی، اے صحیح سند نال ثابت ہے، اے روایت کمزور ہے، ضعیف ہے، اس واسطے اے روایت قابل قبول نہیں۔ اور میں نہیں انہوں ضعیف آکھیا یا میرے مسلک دے کسے مولوی نہیں آکھیا، اور جنہ محدثین نے اے روایتہ نقل کیتیاں نے انہوں نے آپ ہی حکم لگا دیتے ہیں، لہذا اے روایت صحیح، روح دے لٹائے جان والی روایت درست، قبر وچ زندہ کیتے جان والی روایت درست نہیں۔ ہاں اے ضرور ہے کہ آپ فرماندے نے تسی جتھے بھی درود پڑھو گے تہاڈا درود میرے تے پیش کیتا جاندا ہے، تے پیش کرن دا مطلب کی ہے؟ فرمایا تسی درود پڑھ دے ہو اللہ میرے درجے بلند کر دے، تہاڈے درود پڑھن نال میرے درجے اگے ہی میرے نبی دے درجے بڑے بلند نے، میرے نبی دے درجے نو پا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، میرے نبی دے رتبے نو نہیں کوئی پا سکدا، پر اسی درود پڑھتے جاواں گے میرے نبی دا درجہ اور بلند ہوندا جائے گا۔ جنہ میرے نبی دا درجہ بلند ہوئے گا اونا میرا نبی رب دے ہور قریب ہوئے گا، ساڑیاں سفارشاں ہون گیاں اسی بخشے جاواں گے۔ وہ سانو بھی تو کوئی چاہیے نا، کوئی بخشش چاہیے دی کہ نہیں، کوئی مغفرت کوئی جنت چاہیے دی کہ نہیں، کہ یہ تو بغیر ہی اسی بخشے بخشائے ہیں۔ اللہ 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 مینو تو آنو اپنے نبی دا سانو کثرت نال آپ تے درود پڑھن دی توفیق عطا فرمائے اور آپ دی شفاعت رب سانو نصیب فرمائے۔ بہرحال یہ جڑا عقیدہ ہے جڑا میں بیان کر دیتا ہے کہ روح لٹائی جاندی ہے تے میں جواب دینا، اے ابو داؤد دی روایت ہے لیکن صحیح نہیں، اس واسطے اے روایت درست نہیں۔ باقی آمد انہوں جڑیاں صحیح روایتاں نے، میری کوشش ہوندی ہے کہ کوئی ضعیف تے کمزور روایت قصدن تو آنے سامنے بیان نہ کی تھی جائے۔ لا علمی دے اندر اگر کوئی چیز بیان ہو جائے تو وکھری بات ہے، ارادتاً اور قصداً میں کمزور تے ضعیف گلاں تو آنو نہیں سناندا، میں تو آنو خالص رب دا قرآن سنانا، آمینہ دے لال علیہ السلام دا سچا فرمان سنانا۔ اے اللہ دا شکر ہے رب نے میں نے توفیق دیتی۔ آؤ سنو میرے نبی علیہ السلام دے صحیح فرامین جڑے نے، درود پڑھنا لبدا کی ہے تے درود نہ پڑھیے تے نقصان کنا کو ہوندا ہے۔ آ سنو ذرا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج جڑے درود نہیں نہ پڑھ دے بد نصیب محروم، اے جڑے بد نصیب درود نہیں پڑھ دے انہاں دا انجام کی ہے؟ میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں راغم انف رجل، راغم انف رجل، راغم انف رجل، فرمایا اس بندے دا نک مٹی چ رول جائے، اس بندے دا نک خاک آلودہ ہو جائے، او بندہ مٹی چ مل جائے، ذلیل ہو جائے۔ اے دا معنی ہے یہ نا مٹی چ نک رولن دا معنی کی ہے؟ تسی کی لیندے ہو؟ یہی معنی ہے نا، آندا یار تو میرا نک نہیں چھڈیا، تو میرا نک نہیں رہن دیتا، تو میں نو مٹی چ رول چھڑے ہے۔ میرے پیغمبر فرماندے نے اس بندے دا نک مٹی چ رول جائے، اس بندے دا نک مٹی نال خاک آلودہ ہو جائے۔ اللہ دے نبی کیڑے بندے دا؟ فرمایا من ذکرت عندہ فلم یصلی علیہ، کہ جدے سامنے میرا نام لیا جاندہ ہے، جدے سامنے میرا ذکر کیتا جاندہ ہے تے او بد نصیب میرے تے درود نہیں پڑھدا، میرے تے درود نہیں بھیجدا، میرا ذکر سن کے میرا نام سن کے میرے تے درود نہیں پڑھدا، راغمان فر راجولن، اس بندے دا نک مٹی کے مل جائے، خاک آلودہ ہو جائے۔ ایک کون فرما رہے ہیں؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اس لیے تو میں تو ہر جمعے کہندا رہنا او درود پڑھیا کرو،
درود پڑھیا کرو. تمہوں پھر بھول جاندہ ہے تو میں پھر تمہوں یاد کرواندہ رہا, درود پڑھیا کرو. میرے نبی دا نام سن کے کسے مسلمان دی زبان چپ نہیں رہ سکتی. درود پڑھیا کرو, مسنون پڑھیا کرو. صلی اللہ علیہ وسلم. تسی آکھو جی اے درود کتھوں مسنون ہے؟ اے بھی مسنون ہے. میں چل دیا اے بھی وضاحت کر دیا, اے بھی مسنون ہے کیونکہ میرے نبی نے اپنی زبان تو اے درود پڑھے ہے. ایک تے اے بھی بڑی بڑی دلیل ہے کہ صحابہ میرے نبی دے سامنے پڑھ دے رہے تھے, میرے نبی نے منع نہیں فرمایا. اے بھی دلیل بڑی بہترین ہے. لیکن میں نہ تو بھی اتے چل, میرے نبی نے اے درود آپ پڑھے ہے. صحیح بخاری چ روایت ہے, کتاب الانبیاء دے اندر دو مقام تھے. ایک حضرت ابراہیم علیہ السلام دا میرے نبی نے تذکرہ فرمایا, اینو اٹھا چراغ تلے اندھیرا, اللہ دا خوف خدا کرو یار, میرے تھلے بیٹھ ستے ہو. ہاں جی توجہ فرمانا. میرے پیغمبر علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا. تو آپ فرماندے نے ابراہیم صلی اللہ علیہ وسلم. صحیح بخاری دی روایت. میں ذمہ دار ہوں انشاءاللہ. میرے نبی نے حضرت ابراہیم دا ذکر فرمایا, ابراہیم صلی اللہ علیہ وسلم. پھر ایک روایت چاہتا ہے میرے نبی نے حضرت موسیٰ علیہ السلام دا ذکر فرمایا. تو آپ فرماندے نے موسیٰ صلی اللہ علیہ وسلم. اے درود میرے نبی نے آپ پڑھے, مسنون درود ہے, مختصر ہے. درود بھی ہے, سلام بھی ہے. اس واسطے میرے نبی دا نام سن کے چپ نہ رہا کرو. صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ میرا ذکر ہوئے تے میرے دے درود نہ پڑھے او دا نک مٹی چ مل جائے. اور ایک روایت اور بھی ہے, میرے پیغمبر فرماندے نے فرمایا البخیل, اے حضرت علی تو مروی ہے, کہو رضی اللہ تعالی عنہ تو مروی ہے, حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ تو مروی ہے. آپ فرماندے نے میرے نبی نے فرمایا البخیل من ذکرت عندہ فلم یصلی علیہ. حضرت مولا علی فرماندے نے رضی اللہ تعالی عنہ, میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑے بندے دے سامنے میرا ذکر ہوئے میرے تے درود نہ پڑے بڑا ہی بخیل انسان ہے. نبی پاک فرماندے نے بڑا ہی بخیل کنو آندے ہو؟ کنجوس, بڑا ہی چیپڑ کنجوس انسان ہے جدے سامنے میرا ذکر ہوئے تے درود نہ پڑے. ہن ساڈی مرضی ہے اساں کنجوس بننا ہے, اساں نک مٹی چ رولنا ہے یا اللہ دی رحمت لینی. یہ تو ساڈے ہاتھ واسطے ہے نا. محمد صلی اللہ علیہ وسلم. ساڈے ایک بابا جی شمشام ترجمہ کر گئے نے, فرماندے نے نام نبی دا سن کر مومن, اللہ سانو سارے نو مومن بنا دے. نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون, سن درود ملک نورانی فرشتے بڑی خوشی وچ آمن. تے خوشی وچ آ کے فرشتے کی آندے نے اللہ بخشے جنت تینو. فرشتیاں دی دعا اللہ بخشے جنت تے, اور درود پڑھنے والے اللہ بخشے جنت تینو نال رسول الہی دعا منظور نورانی ملکاں وچ دربار الہی. اس واسطے درود پڑھیا کرو, فرشتیاں دی دعا ملے گی. محمد صلی اللہ علیہ وسلم. اے دا فائدہ کنہ کوئے؟ میرے پیغمبر علیہ السلام دی ایک روایت سنیا جے, حضرت ابو طلحہ انصاری بیان کرتے ہیں, فرماندے نے ایک دن میرے پیغمبر صبح اٹھے. میں تو روایت ساری سنانا, بڑی مزے دی روایت ہے. میرے نبی اٹھے صبح مسجد تشریف لے آئے, آپ دے چہرے تے رونقیں نے, اگے ہی میرے نبی دا چہرہ روشن تے رونقاں والا ہے, پر اودن کچھ زیادہ ہی رونقاں نے. میرے نبی مسکرا رہے نے, چہرے تے بڑی
بڑیاں رونقاں نے، میرے نبی بڑے خوش نے، تے خوشی دے اثرات میرے نبی دے چہرے تو ظاہر ہو رہے ہیں۔ تے اساں آکھیا محبوب جی صحابہ میرے نبی دے نال دکھ سکھ سارے کردے سن، اللہ دے نبی اج تسی بڑے خوش ہو، عام معمول تو ہٹ کے تواڈے چہرے تے بشاشت اور خوشی دے اثرات نے۔ اللہ دے نبی کی اج کوئی نویں گل ہوئی ہے، کوئی نواں کم ہویا جڑا تسی ایڈے خوش ہو؟ فرمایا ہاں سنو، میرے کول ایک آن والا آیا میرے رب دی طرفوں، اتانی آتن من ربی، ایک آن والا میرے رب والوں آیا۔ تے ہن میرے نبی کولو رب والوں کون آئے گا؟ فرشتہ ہی آئے گا نا۔ ایک آن والا میرے رب والوں میرے کو آیا تے آ کے مینوں آندا ہے سونیا ایک بشارت تانوں دین آیا۔ جی دیو بشارت کی؟ فرمایا من صلی علیک من امتک صلاۃ کتب اللہ لہ بها 10 حسنات ومحا عنہ 10 سیئات ورفع لہ 10 درجات ورد علیہ مثلها۔ مسند احمد دی روایت ہے، آپ فرماندے نے اونے آ کے مینوں دسیا سونیا جیڑا تہاڈی امت وچوں تہاڈے تے ایک وار درود پڑھے گا، کنی وار؟ صلی علیکہ مرتن، ایک وار درود پڑھے گا۔ ایک حدیث ہے جناب اے باقاعدہ الفاظ نے کہ جیڑا ایک وار تہاڈے تے درود پڑھے گا او دا فائدہ کی ہوئے گا انہوں؟ فرمایا کتب اللہ لہو بہا 10 حسنات، اللہ ایک وار درود پڑھن دے بدلے 10 نیکیاں او دے نام اعمال لکھ دیں گے۔ کنیاں نیکیاں؟ صرف نیکیاں؟ فرمایا نہیں، وَمَحَا عَنْهُ 10 سیئات، 10 گناہ رب دے مٹا دیں گے۔ صرف اینا ہی کام میں فرمایا نہیں، وَرَفَعَ لَهُ 10 درجات، اللہ 10 درجے بلند کر دیں گے۔ صرف اینی گل فرمایا نہیں، رُدَّ عَلَيْهِ مِثْلَهَا، اے اللہ اے دے برابر ہی اے دے تھے انہوں لٹان گے۔ کنوں؟ اے دی میں وضاحت دوجی حدیث جو کر دینا، آپ فرمان دینے من صلی علیہ صلاةً صلی اللہ علیہ بہا 10، اے صحیح مسلم دی روایت ہے۔ فرمایا جیڑا میرے تے ایک وار درود پڑھ دے اللہ دے تے 10 وار رحمتہ نازل فرمان دے۔ کنیاں گلاں ہو گئیاں؟ 4۔ کیڑیاں؟ ایک وار درود پڑھے گا 10 نیکیاں لکھیاں جان گیاں، ایک وار درود پڑھے گا 10 گناہ معاف ہون گے، ایک وار درود پڑھے گا 10 درجے بلند ہون گے، وہ ایک وار درود پڑھے گا 10 رحمتاں نازل ہون گیاں۔ صلی اللہ علیہ وسلم تے شفاعت ہونی ہے انشاءاللہ، گواہی پینی ہے انشاءاللہ۔ دے نال ویکھ اور کی کوئی پیالہ بدے۔ ایک آخری گل سنو اور وقت ختم ہو گیا ہے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی نو سنیا او دعا پیا منگدا ہے تے بڑی جلدی انہیں دعا شروع کیتی۔ دعا شروع کر دیا سار جو دا کوئی مقصد سی منگن لگ پیا مینوں انج کر دے، معاف کر دے، رحمت فرما۔ میرے نبی نے فرمایا نے بڑی جلد بازی کیتی ہے، اینو بلاؤ، اینو بلا کے لے آؤ۔ اے آیا، آپ فرماندے نے ایڈی جلدی نہ کر سونیا میں کی کراں؟ فرمایا جدو تو نماز پڑھے تے دعا کرنی ہوئے نا، فَلْيَبْدَأْ بِتَحْمِيدِ رَبِّهِ وَسُبْحَانَهُ وَالثَّنَاءِ عَلَيْهِ ثُمَّ يُصَلِّي عَلَى النَّبِيِّ ثُمَّ يَدْعُو بَعْدَهُ بِمَا شَاءَ۔ فرمایا پہلا اللہ دی حمد کرتے ثنا کر، اللہ دی حمد کرتے ثنا کر، پھر نبی علیہ السلام تے درود پڑھ، پھر جو تیرا دل کر دے دعا کر۔ پہلا اللہ دی حمد تے ثنا کر، پھر درود پڑھ، پھر اس تو بعد جو تیرا دل کر دے دعا کر۔ پتہ لگا جیڑا بغیر درود پڑھیو دعا کر دے او دی دعا قبول کوئی نہیں ہوندی، او دی دعا دا مول نہیں بندا جیڑا دعا چ درود نہیں پڑھدا۔ ایک رات میرے پیغمبر علیہ السلام رات دا تیسرا حصہ گزر گیا سی تے میرے نبی باہر نکلے تے اعلان فرمایا لوگو اٹھو قیامت قریب ہے، اٹھو اللہ دا ذکر کرو قیامت قریب ہے۔ حضرت ابی بن کعب آکھیا ذرا کو رضی اللہ ہو،
تعالی اوے بڑیاں عظیم ہستیاں جے انہاں دن رات میرے نبی نو سوال نہ کیتے ہوندے تے اج ایڈیاں مزے والیاں گلاں سانو کتھوں لبنیاں سن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ادھی راتی فرماندے نے سونیا میں جدو دعا مانگنا تے درود بھی پڑھنا تے مینوں اے دسو میں درود کنا کو پڑھا کراں آپ نے فرمایا جنہ تیرا دل کردا پڑھ لیا کر آندہ جے میں چوتھا حصہ درود پڑھنا 3 حصے دعا کر لاں پر میں یہ بھی ٹھیک ہے پر اگر زیادہ کر لیں تو بہتر ہے آکھن لگے سونے ہاں پھر انج کراں گا ادھی دعا تے ادھا درود اور میں یہ بھی ٹھیک ہے پر ایدو زیادہ کر لیں تو اور بہتر ہے آکھن لگے پھر میں انج کراں گا 2 حصے درود 3 حصے درود پڑھ لاں گا تے 1 حصہ جڑا نا میں دعا مانگ لاں گا اور میں یہ بھی ٹھیک ہے لیکن ایدو بھی زیادہ کر لیں تو اور بہتر ہے آندے نے پھر میں انج کراں گا اجعل لک صلاتی کلھا میں ساری دعا چ درود ہی پڑھدا رہاں گا ساری دعا چ درود ہی پڑھدا رہاں گا تو ہن میرے نبی دا جواب سنیا جے جامع ترمذی دی روایت ہے قال اذن تکفا ہمک ویغفر لک ذنبک اگر تو درود ہی پڑھدا رہے اگر تو صرف درود ہی پڑھدا رہے اللہ تیرے غم سارے دور کر دے گا تے تیرے گناہ بھی سارے معاف فرما دے گا آج درود دا مول جے کسرت نہ ایک کسرت نہ پڑھیا تاں گل بننی ہے جی ایک کدی بار پڑھ لیا تو ہو جی میں بڑا درود پڑھیا ہے نہیں کسرت نال درود پڑھ وقت کٹ کے بیٹھ کے تنہائی دے اندر میرے نبی تے درود پڑھ پھر ویکھ مول کنا پیندا ہے اے ساریاں فضیلتاں نال نال لے تے انشاءاللہ قیامت والے دن میرے نبی فرماندے نے کنت شہیداً و شافعاً یوم القیامہ میں گواہ بھی بن کے آواں گا تے قیامت نو اپنے امتیاں دے حق وچ سفارشی بھی بن کے آواں گا جیڑا کثرت نال میرے تے درود پڑھے گا اللہ مینوں تانوں درود مسنون پڑھن دی توفیق عطا فرمائے اگلا جیڑا عمل جد نال نبی پاک دی شفاعت ملنی ہے انشاءاللہ اگلے جمعے اللہ زندگی رکھی تے بیان کراں گا سبحان ربک رب العزت